انہاں نال پیار کریا کر کھانے کھلایا کر محبتاں کریا کر سر تے شفقت رکھیا کر مصطفیٰ نے فرمایا جڑا یتیم دے سر تے ہاتھ رکھدا ہے جننے او دے ہاتھ تلے وال آ جاندے نے اللہ او دے اونے گناہ ہی معاف کر دیندا ہے جڑے گھر وچ یتیم پالدا ہوئے مصطفیٰ نے فرمایا اللہ اس گھر وچ رزق دی تنگی نہیں آن دیندا اللہ لڑائی نہیں آن دیندا اللہ فساد نہیں آن دیندا اللہ محبتاں ودا دیندا ہے اللہ رحمتاں بڑھا دیندا ہے اللہ برکتاں ودا دیندا ہے جڑے گھر وچ یتیم پالدا ہوئے ویرا یتیماں نال پیار کریا کر ولا تغازون الا تامل مسکین مسکیناں نال پیار تے جے پیار نہیں نہ کردا تے آ جڑا وڈن پیندا نا یتیماں نو چڑکنا اے وی نہ چڑکیا کر اللہ دی قسم کئی لوگ لب دے نے کوئی یتیم لبے تے میں اپنا غصہ ٹھنڈا کر لوں جے انہاں ہی تیرے چ طاقت ہے تے کسے وڈے نال جا کے پنگا پا او کہ یتیم نو کیوں چڑکنا ہے او تے اگے ہی بڑا دکھی ہے ہن تے اگے ہی باپ دا بڑا صدمہ ہے جڑگی نائی یتیم کسے نو جڑگی نائی یتیم کسے نو تے مرگی جس دی مائی مولا باج یتیم تائی آس امید نگائی ماوا والے ماوا دیوال سو سو فریاد لیا دے پر رو کر مویا ماوا والے آپ ہی چپ کر جا دے